ہم در آقا پہ سر اپنا جھکا لیتے ہیں، ہم در آقا پہ سر اپنا جھکا لیتے ہیں، سچ بتانا رے دنیا تیرا کیا لے رے، دنیا تیرا کیا لے، کلمہ بھی پڑھا لیتے ہیں، ہم در آقا پہ سر اپنا جھکا لیتے ہیں، اور جب سے دیکھا ہے نیازی وہ ریاض الجنہ، جب سے دیکھا ہے نیازی وہ ریاض الجنہ، گھر میں بیٹھے جنت کا مزہ لیتے ہیں، ہم در آقا پہ سر اپنا بعد از حمد و صلاۃ انتہائی بسد واجب الاحترام پیر طریقت رہبر شریعت نور دیدہ حضرت شاہ جہاں حضرت قبلہ پیر محمد مظہر قیوم صاحب نقشبندی دامت برکات العالیہ زیب آستانہ عالیہ بیربل شریف حضور قبلہ صاحبزادہ صاحب، میری بڑی سعادت ہے کہ زندگی اللہ نے پھر ایک مرتبہ سرزمین اولیاء بیربل شریف حاضری کا شرف عطا فرمایا۔ اسی جتنے بھی آئے اسی ایک نسبت اور توسل دے نال آئے کہ اس محفل پاک دا تعلق اللہ دے ایک ولی دے نال، اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ کو لو ڈرو، وابتغوا الیہ الوسیلہ، اللہ دی بارگاہ وچ پہنچن تک کوئی وسیلہ تلاش کرو۔ اتنے غور فرمانا جدو یا ایھا الذین آمنوا دے لفظ نال اللہ خطاب کرے نا کیڑی سعادت ہے۔ کدی فرمایا یا بنی اسرائیل، کدی فرمایا یا بنی آدم، بڑے انبیاء اور رسول پہلے بھی تشریف لائے نے، بڑیاں شانہ والے، لیکن یا ایھا الذین آمنوا دا خطاب انہاں دی امت نو نہیں ملیا، اگر یہ خطاب ملے ہے تو میرے مصطفیٰ کریم دی امت نو ملے ہے۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اے لوگوں جنہاں نو ایمان دی دولت نصیب ہوئی۔ حضرت خواجہ حسن بصری رضی اللہ تعالیٰ نو خلیفہ نے مولا مرتضی شیر خدا دے وہ ارشاد فرماندے جدو یا ایھا الذین آمنوا دے نال میرا رب خطاب فرمائے نا تے ایمان والے توجہ کر، یا تے رب تین کوئی حکم دے رہے ہوئے گا یا کسی چیز تو منع کر رہے ہوئے گا۔ جدو توجہ کی تے پتہ لگا میرا رب پہ فرماندہ اتقوا اللہ، سارے رل کے اللہ کو لو ڈرو، بولو سارے رل کے۔ دیکھو نا ایتھے اللہ والے کو لائیں، راہ تے بڑیاں بڑیاں جگہ تے بریکہ لگیاں، میں بھی پھلر وان تو لے کے ایتھوں تک ڈرائیو کیتا، لیکن کوئی ایسی جگہ نظر نہیں آئی جتے سٹاپ کریے، کیونکہ اساں ایک مقصد لے کے آیا کہ جانے تے اللہ نے محبوب بندیاں دی بارگاہ وچ اور لینے تے رب دا قرب لینا ہے۔ اچھی آواز نال یار بولو سبحان اللہ۔
اے ولیاں دی سرزمین ہے، اے صرف ولیاں دی سرزمین نہیں، اے صرف ولی نہیں بلکہ ولی گر ہیں، اے ولی بنان والے نے، نہ تاج و تخت میں نہ لشکر سپاہ میں ہے، جو بات مرد کلندر کی بارگاہ میں ہے۔ اچھی ورنہ بولو یار، اے 2-3 دن پہلے نا میں نے کافی طبیعت خراب ہوئی، میں سوچ رہا سا میں اتھے جا کے کی کراں گا، اللہ دی عزت دی قسمیں ہن میں اتھے نہیں بیٹھا نا کہ جناب والا میں سکون دے نال بیٹھا، اور اتھے سکون کیوں نہ ملے جدو رب پہ فرماندہ اتقوا اللہ، اتقوا فعل امر مخاطب، اللہ فرماندہ سارے رل کے اللہ کو لو ڈرو، ایسی اللہ کو لوئی تے ڈرے بیٹھے ہیں تائیں تو دا ذکر پہ کرنے ہیں۔ اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ، فرمایا پھر اللہ دی بارگاہ دے وچ پہنچن تک وسیلہ تلاش کرو۔ وسیلہ تو مراد ہر وہ شے جڑی تین اللہ کریم تک پہنچا دے وے۔ اچھی ورنہ بولو، نماز، روزہ، حج، زکاة، صدقات، خیرات، تلاوت قرآن، اے ساری چیزاں اے اللہ تک پہنچان دا جویں سبب بننا حضور ضیاء الامت میرے مرشد کریم پیر محمد کرم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے ایویں آر جویں نماز، روزہ، حج، زکاة، صدقات، خیرات اللہ دے قرب دا سبب بننا، فرماندے نے شیخ کامل بھی اللہ تعالیٰ دے قرب دا سبب ہے۔ شیخ کامل دی نگاہ بڑی شے، لوگا دے نوے نوے مسئلے کر لینے، نگاہ کتھے؟ میں کہ سورہ یوسف دا مطالعہ کر، یعقوب علیہ السلام پترن پہ فرماندے لا تدخلو من باب واحد، ایک بوئے جو نہ لگیا جے، وادخلو من ابواب متفرقہ، وکھرے وکھرے بوئے جو لگ کے جاوے ہیں۔ اچھی ورنہ بولنا اتے جملہ سمجھو، ایک بوئے جو نہ جاوے جے، نبی دے پتر سونے جوان کریل جوان، فرمایا ایک بوئے جو نہ لگیا جے، وکھرے وکھرے بوئے جو، علماء فرماندے نے دی وجہ کے وے، فرماندے نے کسے بد نظر دی نظر نہ لگ جاوے۔ گلشن یوسف، گلشن یعقوب نو کسے بد نظر دی نظر نہ لگ جاوے۔ علماء نے فرمایا النظر العین حق، اتنے حدیث شریف حضور ضیاء الامت نے کوٹ فرمائی، فرمایا اللہ دے ولیاں دی نظر تے بڑی شان ہے نا، آپ فرماندے نظر امین تو اٹھا کے اوجے سوریا تک پہنچا دیں دیئے، تے جے بھیڑے دی نظر لگ جائے بندے نو لگے تو انہوں قبرچ پہنچا دیں دیئے، تے جے اٹھنو لگ جاوے تے انہوں ہانڈی وچ پہنچا دیں دیئے۔ پتہ لگا نظر بھی ہے، اچھی وانا بولو نا، خدا دی قسمیں ایتھے کچھ لوگ نے بیٹھے تے انہوں نے نال دا سنگی شاید نظر نہ آ رہے ہوئے او دی کیفیت، لیکن کچھ او لوگ نے بیٹھے ایتھے ہوندے نے تے ویندے مدینہ پہ ہوندے ہے۔ نظر نظر میں وہ جلوہ گر اور نور آنکھ کا نور ہے، جو تیری نظر میں نہ آ سکا تو تیری نظر کا قصور ہے۔ بولو جو تیری نظر میں نہ آ سکا تو دیکھو نا، وابتغوا الیہ الوسیلہ، تقوی تو پہلے آ چکا، اعمال صالحہ وچ آ چکے، پھر فرمایا کہ اللہ دی بارگاہ وچ پہنچن تک وسیلہ تلاش کرنا۔ صحیح بخاری شریف دی حدیث ہے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس روایت کر دیں، ان عمر بن الخطاب لما کانا اذا کہتو استسقا بالعباس ابن عبد المطلب، حضرت عمر فاروق یا جڑا جدوں بارش نہیں سی نہ ہوندی تے آپ حضرت عباس بن عبد المطلب دا وسیلہ پیش کرتے ہیں۔
اور کہندے کیسن بخاری شریف امام بخاری نے روایت اے او امام بخاری جدو تے دنیا تے رہ رسول اللہ دی حدیث دا کم کیتا لوگ بڑے بڑے مخالف ہو گئے اتو تک مخالف ہو گیا کہ کئی مقامات تو آپ نو ہجرت کرنا پہ گئی لیکن ایک جگہ تے ڈیرہ لایا آکھیا مولا ہن میں مزید سفر نہیں کرنا چاہتا میں نو کول بلا لے آپ تے موت تاری ہو گئی او جڑے لوگ آپ دی عزت پسند نہیں سن کرنا چاہتے وہ کہندے نے 2 سال امام بخاری دی قبر دی مٹی چو بھی خوشبو آتی رہی اچھی آواز نال بولو نا آپ فرماندے نے حضرت عمر کہندے نے انا کنا نتوسلو اے اللہ سجدو بھی وسیلہ پاندے سانا بے نبینا اپنے نبی دا وسیلہ تے بارش منگدے سا فرماندے نے فستسقینا تے مالک تو سانو بارش دیندا ہے اللہم انا نتوسلو الیکا بے ام نبینا فسکنا قال فیسقون عرض کر دین سنیا پہلے جدو تیرا نبی ظاہری حیات جلوہ گر ہوندا سی اسا تیرے نبی دے وسیلے نال دعا منگدے سا تو بارش عطا کر دیندا ہے ہن لوگ اے نہ سمجھن کہ نبی دا وسیلہ صرف حضور دی ظاہری حیات تک ہے لیکن ہن پہ کی کہندے نے ایک تے بندہ بھی بدلیا دوجا نسبت نبی والی دیتی ہے انا نتوسلو الیکا بے ام نبینا یا اللہ اس اپنے نبی دے چاچے نو تیری بارگاہ کے اندر پیش کرنے اپنے نبی دا صدقہ نبی دے چاچے دی دعا دا صدقہ سانو بارش عطا فرما لوگ آتے نہیں دیکھو نا حضور کی ساری حیات میں حضور کا وسیلہ میں آتا بے ام نبی نا دا کی مانا ہے ہون بھی نسبت رسولی اچھیوہ نہ بولو نا تائیں تے میں آنا جے دردان دا دل اچ قبیلہ نہ ہوندا مقدر دا ایک سا وسیلہ نہ ہوندا اساڑی تے ناصر سواوی نہیں لبنی جے سونے نبی دا وسیلہ نہ یار چیوہ نہ کہہ دو سبحان اللہ اچھا اجنہ دے اس تے آیا نا یہ سلسلہ لیا نقش بندی ہے یہ او سلسلہ ہے جنہوں ڈائریکٹ اصدق الصادقین حضرت سیدنا صدیق اکبر دا فیضان نصیب ہو رہے ہیں کچھ ونہ بولو حضور دے صحابہ بچنا صدیق بڑے بڑے نے لیکن صدیق اکبر ایک ابو بکر پاک دا نام اور نقش بندیوں میں توڑے سردار دا نام لے چوہن اللہ کو سبحان اللہ اے سارے سلسلے حضور نبی کریم علیہ السلام دے یارے غار کو لوئے نقش بندی سلسلہ اور پھر اس فیضان نو جس ذات نے سنبھالی ہے اور جنہاں دا چراغ روشن ہویا ہے فیضان نقش بندیہ اس ذات دا نام حضرت شیخ بہاؤالدین نقش بند آپ لنگے تے کبارن دی آوی کو لنگے کبار بانڈے پہ بناندہ تے جو نظر پائی نہ بانڈے تے اللہ ہر بانڈے تے اللہ نقش ہو گیا کبار نے ویکھیا جڑا عام نہیں اگلے بھی لنگ دے آن تے ویدے ران دے آن بانڈے ان کچھ نہیں ہوندہ وہ آتا ہے اے نقش بند عالم نقش مراب بند نقش چناب بند تے دوئی اند نقش بند میں چشتیوں کے نقش بندیاں دی تعریف کرتے اچھی والا کو سبحان اللہ اساڑے چ بکس کوئی نہیں کیونکہ چشتی ہوئے قادری ہوئے نقش بندی ہوئے جتنے بھی ہیں اے مصطفیٰ دے درد فیضان دے مظہر نے آپ نے فرمایا اے نقش بندے آل نقش مراب بند نقش چناب بند تے گوئند نقش بند تو جی اگر پانڈیاں تے نگاہ پاون تے اللہ اللہ لکھ سکتے تے تیرے میرے دل تے نگاہ پاون تے کیا ساڑے دل میں رب دے جلوے نہیں آ سکتے اچھا تے میں جملہ بڑا پیارا قرآن دیاں 2 آیتاں
رسول اللہ دی حدیث ایک باؤ سلطان دا کلام نہیں بولے میں پوچھیا ٹائم آ فرمایا جتنا دل کرے لگتا ہے آج سائیاں بھی میں نے مرضی دیتی ہوئی ہے جدو سائیاں دا کرم ہو جائے پھر تسی بھی کہہ دو سبحان اللہ یا اللہ کتے وصل ہے فرمایا نحن اقرب الیہ من حبل الورید میں تے تواڈی شارک تو بھی نیڑے یا اللہ شارک تو نیڑے اور کوئی نیڑے دا پتہ فرمایا وفی انفسکم افلا تبصرون میں تواڈے اندر وسنا کیوں نہیں ہو ویکھدے اونچی آواز نال بولو نبی پاک نے فرمایا قلوب المومنین عرش اللہ تعالی مومن دے دل نو عام نہ سمجھ اے اللہ دا عرش ہے اساں اپنے دل وچ غیبت حسد چغلی اناد اور جتنے غیر اخلاقی معاملات اساں اپنے دل وچ وسائے لیکن میرے آقا علیہ السلام دے غلاموں سائنسدان کہندی ہے سائنسدان کہندے کہ سائنس دی روح دے نال اے دل کیا ہے خون دا لوتھڑا ہے سارے خون نو پمپنگ کر کے پورے دل وچ پہنچاندا ہے لیکن سلطان العارفین عارفاں دا بادشاہ بولیا فرماندے نہ لف اے تن میرا رب سچے دا حجرا اے تن رب سچے دا حجرا وچ با فقیرہ جاتی ہو نہ کر منت خواجہ خضر دی تیرے اندر آپ حیاتی ہو شوق دا دیوا بال انیرے مطلبی یار کھڑاتی ہوں میں قربان تینا تھی باہو جنا حق دی رمز بچاتی ہوں حضرت شہنشاہ شاہ نقشبند حضرت بہاؤدین نقشبندی رحمت اللہ علیہ آپ دا گزر ہویا نا مرید نال اللہ اللہ کر دے جاندے بابا چپ ایک مکان دے کولو گزرے نا تے لڑکیاں تے عورتاں تے جناب والا بڈھے مکانہ وچوں ویکھدے پے نے کون جماعت ہے جڑی نہ سجوں وے دی نہ کھبیوں وے دی اللہ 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 صداواں بلند پہ کر دی پہلے مرید پہ ذکر کر دین بابا چپ یکدم بابے نے آکھیا اللہ اللہ ایک لڑکی نو نا بابے دے انہاں لفظاں وچ کیف نظر آیا باہر نکل کے کہندی ہے بابا یہ کی کرن لگا میں اللہ دا ذکر کر رہے ہیں آکھیا سونیا اے ذکر کرے ہیں ایدی لذت کیویں حاصل ہوندی فرمایا پہلے مصطفیٰ دا کلمہ پڑھنا پیندا ہے انہیں آکھیا بابا میں کلمہ تے پڑھاں گی پر ساڈے علاقے دی ریت بڑی عجیب ہے جیڑا کلمہ پڑھ لوے نا انہوں چوچے میناراں تو چاک کے تھلے وگایا جاندا ہو دی ہڈیاں ٹوٹ جاندی ہے انہوں آدھن یا کلمہ چھڑ دے یا پھر ڈرنا گوارا کر لے میرا کی بنے گا فرمایا بیٹی صدا لانا تیرا کام ہے اتھے پہنچنا تیری مدد کرنا ہے ساڈا کام مرشد کریم نے وعدہ کیتا تو یاد کری کلمہ پڑھ جدو کلمہ پڑھیا لوگاں نو مینار تے لے گیا کہ بچی چھڑ دے کلمہ اسا کہ پڑھن کر پڑھیا چھڑن کر نہیں پڑھیا پڑھن کر پڑھیا آئی لوگ کئی سننے بڑا ذکر جی ذکر مل جا میں کہ انہا رفع صوت بالذکر کان علی عہد النبی صلی اللہ علیہ وسلم بعد صلاة المکتوبہ نبی پاک علیہ السلام دے ظاہری زمانہ میں فرض نماز تو بعد اچھی آواز نہ ذکر کرنا اے میرے مصطفیٰ دے صحابہ دی بھی سنت ہے بابے نے نا کلمہ پڑھایا انہاں جدو لڑکی نو لے گیا نا کہ کلمہ چھڑ دے اس ویلے یاد آیا میرے شیخ نال میرا وعدہ سی پر ہر پاسوں نظر پائی تے شے نظر کوئی نہ آئی انہاں جدو تھلے سٹیا
بابے نے ہاتھ چک لے ہاتھاں دے اوتے بچی نو چک لیا اس کیا بابا میں نظر دوڑائی مینوں نظر ہی نہیں آیا فرمایا تو از منارہ آمدی من از بخارا آمدم فرمایا بچی تو مینارے تو آئی ہے میں بخارے تو آیا اچھے وانا بولو جتے تسی بیٹھے ہو نا قدر ظاہر ہوئی حضور قبلہ اکثر بیان کرتے ہیں حضور سید احمد شاہ جہان صاحب کو ایک بندہ آیا انہیں آکھا حضور میرا بچہ بالکل مرن مران ہے آخری ٹائم تے میرے بچے کا دعا کرو میں انڈے لیا میں انڈا لکھ سا مکان تو سٹ سا جے گیا بچ تیرا پتر جی پوے گا جی میں سٹیا تے انڈا گیا ٹوٹ پھر گل کوئی نہیں انہیں آکھیا مریا تے جیوں کیوں پیا چلو اے بھی ازمائی لئی جیوں جناب انہوں نے لکھیا نا تو جناب چبارے تو تھلے وگایا بابا تھلے ویکھیا اس آکھیا کام تے خراب ہو گیا ہونا جدو آیا تے ویکھیا تے حیران ہو گیا انڈا سلامت دوڑ کے گھر گیا تے پتر اپنے مکان دے وچ ٹہلدا پھردا ہے اوہ جیوانا بولو نا اتنے غور فرما حضرت شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ سید امام علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے دادا مرشد آپ نے اس وچ گئے نا ایک بچی فوت ہو گئی اور گھر دے دروازے کے شور پہ گیا بیوی نے رونا ہی شروع کر دیتا آپ نے فرمایا ساتھیو ادھر کی ہو رہا حضور شور پہ گیا پتہ نہیں کیا ہے اگو پتہ کر کے آیا بندہ اسا کہ حضور نے دی بچی سی تے فوت ہو گئی ہے فرمایا انج کرو دیا تلیاں ملو تے جلدی گھر دوڑ پاؤ بولو سبحان اللہ یار میں مکان اللہ اچھا نہ کہہ دو سبحان اللہ میں تو نقشبندیاں دے رنگ دسن لگا جناب والا انہوں نے تلیاں ملیاں تے دوڑ کے گھر لے گئے ویکھیا تا زندہ جلے بوئے تے پہنچے تے مر گئی لوگاں نے آکھیا حضور او بچی تے مری ہوئی سی کہ تسا کیا تلیاں ملو فرمایا اے تے بہانہ سی میں آکھیا کہ اے بچی دی وجہ نال میرے پیر دے عرس وچ خلل آ رہے ہیں اسا برداشت نہیں کیتا رب کولو دی جان پوا چھڈی گئی اچھی آواز نہ بولو نا شیر ربانی دا وصال ہو گیا ہے تو سی ویندے ہو کہ صاحب ماشاءاللہ کوٹھے بھی تو اڑے کن تیار کیتے مسجد بھی خوبصورت بنا چھڑی تے جائی ویندے نالے مسجد بنیندے تے نالے اوے 2 نمبر پیرن چیک کرن نالے بھی بڑے آ گئے نے پر اللہ دی قسم میں انہاں نادا ایک باری ادھر بھی آؤ نا پتہ لگے سچے کیڑے چنگے نے اچھی ورنہ بولو نا مسجد ہوے گی مدرسہ ہوے گا تعلیم قال اللہ قال رسول یہ صداوت میاں صاحب رحمت اللہ علیہ آپ دا وصال ہو گیا اور حضرت غلام اللہ حضرت ثانی سرکار چند مہینے اتنا رش پیا کہ لنگر مک گیا 2 گلاں سنانی ہیں ایک میاں صاحب دی احیاء الامت پاک اچھے ورنہ بولو سبحان اللہ لنگر گیا مک ثانی صاحب گئے حضرت میاں صاحب دے مزار تے آدھن سونیا تو جان تے تیرا کم اسا سنبھال نہیں سکے لنگر مک گیا تیرے پرونے دا کی بڑھے گا ایک گل کر کے آئے تے ادو خادم کہندا حضور ویکھو آٹے دا ٹرک آ گیا پوچھیا کدوں آیا کہ کسی خادم نے بھیج چھڑیا اللہ والے نہ اے پریشان ہوندے نے تے نہ کسی نو پریشان ویکھ سکدے نے حضور ضیاء الامت رحمت اللہ علیہ پیرا شریف ایسا سسٹم بنیا کہ ضلع بندی ہو گئی گندم دوجے ضلع وچ نہیں آ سکے بابا صالح ہر روز آ کے آتا ہے حضور لنگر ہوں نیڑے لگ گیا دانے نیڑے لگ گیا دانے نیڑے ایک دیڑے راتی آ کے آتا حضور سویرے جوگا کوئی نہیں جیلے اس آگے نا سویرے جوگا کوئی نہیں تے پیر کرم شاہ صاحب فرمایا تیرا کی مطلب آکے جی پرانی دا کی بنے گا فرمایا رب جانے تے پرونے جانے بولو رب جانے تے